الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، تحریک لبیک دے کارکنوں اور دین اسلام دے جانثاروں، بہت سارے حساب اور بہت ساری گلاں جڑیاں اہل کفر کو جواب لینا سی، لیکن افسوس دا مقام ہے کہ او کشمیر تا ہوئے جس نو کفر لے گیا ساڑھے کو کھو کے، ساڑھے کو تو نہیں کھو کے لے گیا، انہاں بھائی مانو بھی کھو کے لے گیا، اور جڑا باقی بچہ کشمیر اتھے وزیر اعظم او منتخب کیتا جڑا 48 گھنٹے ٹول رہا تھا شراب پی کے نشہ کر کے، اور 45 ارب پاکستان دے آزاد کشمیر دے وزیر اعظم کی سیٹ بیچی گئی 45 ارب روپے، اور پھر جڑا ایتھے خبیث جناب مسلط کیتا گیا سی، اس نے پاکستان دا اندر ایک پروگرام دے اندر کشمیر دا جھنڈا پکڑن تو جناب گریز کیتا سی، بلکہ وہ جھنڈا پرا کر دیتا سی، جڑا جھنڈا اٹھان تو اتنا گریز کر رہے ہوئے تو انہوں کی امید ہے کہ وہ تلوار اٹھا کے کشمیر لینڈ جان گے، کدی نہیں جان گے وہ کشمیر لینڈ، اس واسطے کہ کشمیری انہاں دے کچھ نہیں لگ دے، وہ کشمیریاں دے کچھ نہیں لگ دے، وہ تو ساڑھے ہوتے آئے سن حکمرانی کرن، وہ دیکھو جناب جڑے قوم نو مکہ لہرا لہرا کے دکھا رہے سن کہ ہم جناب ایسے کریں گے، وہ تو مر بھی بار گئے، آئے ہائے بابا جی فرمانے سن آئے مرتا ایک دن جانا، جی مرتا ایک دن جانا، چلو آؤ چج نہ مریے، میں خدا دی قسم ایسے بیٹھے افسوس کر رہے ساں جنرل پرویز مشرف جو تھے، میں کہا کاش کہ تو کشمیر واسطے کچھ کیتا ہوندہ تو آج تیری چارپائی نو ہاتھ لان واسطے بھی لوگ دنیا ترس رہی ہوندی، لیکن دیکھ موت تا آ گئی تینوں بھی، ہوتے بستر تے پہ بھی آ گئی، موت تا انہوں نے بھی آ گئی، لقیت قضا و قضا زحفن، ہے جی موت تا انہوں نے بھی آ گئی، بھلا نامت آئین الجبنا، شالا پوس دلہ کدی نہیں ناوے، شالا پوس دل کدی سکون نہ پان، ہے جی او پوس دل جنہاں نو قوم دی عمارت دیتی گئی، او پوس دل جنہاں نو جناب ریاست دی حکومت دیتی گئی، پھر ریاست کا ذمہ دار بنایا گیا، آج آؤ بھی جناب مر گئے، ایڑیاں رگڑتے ہیں، اوہ چھلیا مرتا جانا سی، ایک باری تو کہہ دینا کفر نو کہ نہ امریکہ واسطے اڈن، نہ جناب انڈیا واسطے کشمیر ہے، اساں حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دے نام لے ماما، ساڑیاں ماما نے سانو صدقے یا رسول اللہ دی لوری دیتی، اسی تو انہوں بڑھ کے رکھ دیں گے، کفر سارا توڑے پیرا جان لیا، لیکن افسوس کہ وہ اس گل سے خوش رہا کہ بش میرے کتیاں دا نہ جاندہ، جناب بش میرے پپیز دا نہ جاندہ، بش نہ میرے اترے تعلقاتن، اور دیکھ وہ اپنی ملت واسطے انہاں برف پوش پہاڑا تے آکے لڑتے رہے، اور وہ دیکھ کہ تو بستر مرد کے ہوتے اڈیاں رگڑ کے دنیا تو جا رہے ہیں، دیکھ آج دنیا تو جان دے دو طریقے سن، اگر تو جانا سی تو پھر صلاح الدین ایوبی دی طرح جانا دنیا تو، کہنے جی کعبے جا کے نمازہ پڑھیاں، میں کہا کعبے دے اندر 360 فٹ پیرین، اے اعزاز نہیں ہے، ساری زندگی حج واسطے صلاح الدین ایوبی نہیں جا سکیا، اور اس کی دو ہی تمنا سن کہ اللہ تعالیٰ میں نو موقع دے کہ میں حج کر سکاں، اور دوسرا ہے کہ کوئی تلوار ایسی بنے کہ جڑا میرا سینہ چیر کے رکھ دے، میری شہادت کی موت دے رہے، لیکن اس دیئے دوویں تمنا پوریاں نہیں ہو سکیاں، لیکن وہ دنیا تو سرخرو ہو کے گیا، ہیں جی اس کی قبر تے آج بھی لکھا ہویا کہ وہ حاضری دینا لیا، متى سمجھے جس دن صلاح الدین ایوبی مریا، اس دن وہ کلہ مریا، اس دن ساری امت مر گئی سی، واقعی صلاح الدین ایوبی جس دن تو گیا ساری امت مر گئی سی، پچھو اے ہو جائے ہیڑے آئے سن جنہوں نے تیری قبر تے لگنانی ٹھوکر کا بدلہ لینا سی، ادنا یا صلاح الدین دا وہ جا کے کتے نہ آندے رہے، جناب کتے نہ کھیڑتے رہے، اور دبئی دے محلت جا کے عیاشی کرتے رہے، کاش کہ تیرا کوئی جانشین سانو ملیا ہوندہ تے کرک اور شوبت کے مقام تے تو سارے سلیبیاں نو اکٹھا کر کے جس طرح ماریا سی اور جس طرح نسایا سی وہ کرو سیڈ دی یاد تازہ کر دیندہ، لیکن آج سانو سارے کتیاں نہ کھیڑن آلے ملے، اور جناب گالفاں کھیڑن آلے ملے، اور پیریا اور جناب ٹی ایچ ایس بنان آلے ملے، کوئی محمود غزنوی دا وارث نہیں ملیا، اقبال تاہی تر رویا کہ کیا نہیں ہے اور کوئی غزنوی، کارگاہ حیات میں بیٹھے ہیں کب سے منتظر اہل حرم کے سومنات، اور قوم صبح
صبح شام کہنے دی روٹی پوری نہیں ہوتی. میں کہا روٹی منگت کرو منگن والا رہ ہمیشہ خالی, اس کی دینا دان محمد جڑا آپ سوالی. روٹی تو انہوں دی پوری ہوندی اور امتحان ضرور لیندہ اسلام, لیکن امتحان تو بعد انعام کی لیندہ 8 صوبے جو زکاة واپس آ رہی ہیں جی. چین دے بارڈر تک مسلمان مجاہد پہنچ گئے, ادھروں جناب ایران اور عراق پتہ ہو چکے ہیں, تو کتے تک جناب قطعبہ بن مسلم اسے آگے لڑ رہا, لیکن کیے جناب گھر بیٹھے ہیں کشمیر بھی دے دیتا. FATF دے ناتے مسلمان نوجوانہ دا لبیک یا رسول اللہ کہنے ہویا, خون بھی بہایا, پھر میراج شریف سے جناب گولیاں بھی برسائیاں, پھر ہر قسم دا ظلم کیتا, لیکن کفر تہاڈے کو خوش نہیں ہویا. پھر کہندا سود دیاں قسطاں تساں دینیاں, قوم نو مقروض کر دیتا, سارا کچھ کر دیتا. او کشمیر لینا سی جناب, اس کشمیر دے لالے پہ گئے. گھر بیٹھے جناب اسلام آباد بیٹھے ہیں, جناب کسی نے کیا جو بھارت حملہ کرنے والا جناب ساڑھے ذمہ دارہ دیاں لتا کام رہی ہون ہے جی. ایک کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل, کہتا ہے کون اسے مسلمان کی موت پر. او ہجڑیوں اسی ایتے لینڈ کی آئیو, اے ملک تا ساڑھے وڈے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ دی بنیاد تے بنایا سی. ساڑھے وڈے نے سانو بنگال بھی رہ کے دیتا سی, اسا بنگال بھی دے دیتا, ہن کشمیر بھی دے دیتا, ہن باقی بھی جناب اے ملک کے اندر اتنی دہشت گردی کاروائیاں ساریاں قوم ہر طرف سے بھی بیٹھی. پھر جناب سویرے اعلان کر رہے ہیں, میں تو شاہ صاحب کو عرض کی تھی کہ ہانا کرے اعلان کرن کہ اسی پٹرول مہنگا کرنا, کہ میں کہا پھر تحریک ایسا اعلان کرے گی شٹر ڈاؤن یا جام ہڑتال کا. اگر اے ہن مہنگائی دا اعلان کرن, پیٹرول دے اوتے 10 روپے بھی انہوں نے بتائے, تو انشاءاللہ تحریک ہن اعلان کرے گی. ہیں جی سارے نے ازما لیا, اور جناب کتی چورا نہ رلی ہوئی, کوئی مہنگائی مارچ لے کے اتوں کراچی کا اسلام آباد جا رہا, کوئی ادھروں ادھر جا رہا, سارے رلے ہوئے. اور جناب جڑے بوسیدان جنہاں دے پلے کک نہیں, جنہاں نو قوم 10 واری ریجیکٹ کر چکی, انہاں جناب لیک شو دا غبارے دوبارہ گیس بھرن دی کوشش کی جا رہی. ادھر جناب کراچی دے اندر کہنے جی لبیک والوں کو ووٹ رہی. میں کہا میں راتی کہتے گیا سی کہ جنہاں نو گلیاں جو کونسلر دے امیدوار نہیں لب رہے ہیں وہ سویرے جت جان گے. تسی اپنی راضی لا لیا, ہن ساڈی واری. اپنا من چاہ لیا جناب لبیک دا رستہ روک کے, کوئی گل نہیں, اسی راضی ہیں, اسی تا انتخابی تو آڈے مطابق جمہوری اور جناب الیکشن کمیشن دے مطابق پارٹی رجسٹر کرا کے اسی آئے سا کہ شاید اے ساڑھا حق سانو دین, لیکن سانو پتہ لگ گیا کہ اے حق کھو کے لینا پینا. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اور ساڑھے ذمہ داران بڑی جناب مضبوط طریقے نال وہ کہنے کہ ساڑھے کارکنان اور مایوس ہوندے جا رہے ہیں اس نظام تو. میں کہا اسی مایوس نہیں ہیں, ساڑھے کول اور بڑے رستے ہیں, اسی اپنا حق لینا جان دیا, اسی تانوں کھڑا کر کے پھر جناب ڈی چوک تو فیض آباد اور فیض آباد تو لے کے پنڈی تک اور پنڈی تو لے کے جناب اتنے تک کھڑے کر کے دساں گا کہ اے وارڈ نمبر 1 کے اے 1000 بندہ کھڑیا, اتنے جتنے والا 300 ووٹ لے. ایک کراچی دے کیماڑی ٹاؤن دے پلان PST UC دے 3000 بندے کھڑے اور اتنے جتنے والا 1500 ووٹ لے سکیا. اسی تو کھڑے کر کے پورے پاکستان دے دساں گے کہ تساں ظلم کی کیتا, اور اے میں یقین کر چکیا کہ اس پاکستان دے ذمہ داران اے چاہنے کہ اس ملک سے ہوتے اچھے لوگ نہ ہوں. اے ندی یہ خود خواہش ہے کہ بےمان اور ڈکیت آن تاکہ ساڑیاں روٹیاں بھی چل دیا رہن. رلی روے کتی چورا نال مالکا جس دن چھوٹی ہاتھیں پڑی اس دن کتی بھی گھٹے چکی جناب چوکیدار. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک
जनाब ड्रामे बाजी लाई हुई, कभी जनाब जीती हुई सीट पैंठा वोटा तो जनाब ये हार गए, कभी जनाब वो एक्सीवेटर जनाब नवा तुरलू खड़ा कर लेंदे, ये जनाब ये जी ये जनाब इन्हां दे वोट खराब करने वास्ते, कभी कहते जनाब इनके पास सीट ही नहीं है, ये वो। मैं कह चलो तुसा सारे कर लैन, असी भी ये ना कहिए साढ़े दिल में अरमान न रह जावे काश इलेक्शन लड़े होंदा तो फिर इस तरह होया होंदा। चलो कोई इलेक्शन नहीं तो लड़ पहले लेंदे, इलेक्शन बाद जो सही। और मैं बिल्कुल वाजे इलेक्शन कमीशन को पैगाम देना कि जो तुसा बदमाशी बना लई वो बढ़ा लई, हुण तुहाडे बूहे ते इस तरह आवांगे भाई अगले बूहे ते भी असीं होवांगे ते पिछले बूहे ते भी असीं होवांगे, तुहाडा नस्ल दा राह नहीं होएगा। कश्मीर का इलेक्शन होवे, तहरीक लब्बैक बहुत सारी जगह तो वाज़े अक्सरियत हासिल कर चुकी होवे, लेकिन ये बदमाश पैसे लेके उन्हें शराबियां और जनाब जिन्होंने कश्मीर की काफ का भी नहीं पता, जिन्होंने पता ही नहीं कश्मीर किस मकसद वास्ते, जेडे जनाब पी के सुते रहंदे उन्होंने जनाब कश्मीर हवाले कर दें। जेड़ा हुण मौजूदा वज़ीर आज़म है इस दे बारे रिपोर्ट है कि 48 घंटे ये टुन होया रहिंदा, इन्होंने कश्मीर उन्होंने हवाले कर दिता और इन्हों का दिल है कि पाकिस्तान भी ऐसे लोगों के हवाले कर दईए। ये याद रखना मैं सही दस रहा, हुण साडे को रस्ता दूसरा ही है कि असीं तुहाडे को खो के लईए अपना हक। और दूसरी बात है बाबा जी कहते होंदे सन ए जेड़ा हुण साडे ते वज़ीर आज़म बनया ए जनाब कनखड़िया फ्रांस दा यार जनाब और स्वीडन दा यार जिन्हों गैरत ही नहीं कोई, मैं मांगने के लिए नहीं आया लेकिन मुझे दे दो, मैं कहा तेनू देने हुण लित्तर हाथ च तेनू दसदे हां। और जनाब IMF दे अगे लम्मे पैण वाले अगर दुनिया च पाकिस्तान दुनिया च किधरे मुकाबला होवे कि सब नालों जल्दी जनाब किसी दे अगे लम्मे पैण वाले हुक्मरान कौन है तो पाकिस्तान दा पहला नंबर है इस वक्त, बिल्कुल पहला नंबर है। और जनाब बाकी बाहरों भी लियाण की कोशिश की जा रही, ये सारे कश्मीर फरोश, ये सारे दीन फरोश, इन्होंने पता कि अगर लबैक वाले आ गए तो फिर भारत कश्मीर उत्ते काबिज नहीं रह सकता, फिर गल घंटियां दी होनी, घंटियां दी मिनटां दी। कहने राल के खा दिया हो इस मुल्क नू, मैं क्या आखिर कदों तक तुसा अल्लाह ताला जड़ा ना उसने सूद खान वाले क्या तुसी मेरे नाल ऐलाने जंग करो, अल्लाह ताला उन्होंने छुट देंदा, लंबी छुट देंदा कि जनाब खा लवो, तुसी ये ना कहो कि अल्लाह ताला अपनी जनाब रहमत, अल्लाह ताला उस तो सिर्फ अपनी रहमत चुकदा, बाकी डांग लैके उसके सामने नहीं किसी फरिश्ते नू भेज देंदा, लेकिन जदों मरण वाला हुंदा उसनू गूंगा भी कर देंदा, बहरा भी कर देंदा। तुसी इस पाकिस्तान नू 75 साल तो सूद खिलाया, इस वक्त इसकी मैशत इस वास्ते गूंगी और बहरी, और जड़े बंगाली कल अलहदा होए उन्होंने हाल देखो जनाब मुल्क के अंदर हर बेड़ा करकी खुद करके फिर जनाब मुसले बन के पहली सीट बैठे जी असी मामे पाकिस्तान दे जनाब PDM नू ले आओ 12 जमात कट्ठियां कर दो, एन कर दो, एन कर दो। मैं कहा तुसी हुण सारे भी इकट्ठे हो जाओ, इंशाअल्लाह तहरीक लब्बैक अपना हक लेगी और अपने जनाब म्यार उत्ते लेगी। ये याद रखना जदों भी इलेक्शन कराओ और जदों भी कराओ अगर जनाब रात 12 बजे तक रिजल्ट ठीक ना आए तो फिर ए ट्राला इसी तरह तैयार खड़ा इस्लामाबाद जाएगा। बाबा जी फरमाते सन मैं शर्मे मारी अंदर बड़ी, तू समझा मैं ही मैं हाँ जी तुसा तमाशा ही ला लिया भाई तहरीक में जनाब रैलियां साड़ियां होन ना किसी और दे नाल दिखाया जावे, डुब के नहीं मरता मीडिया, कहने जी हम सहाफत के अलमदार हैं, तुम झूठ के अलमदार हो, तुम बदयांती के अलमदार हो, तुम जनाब जालिमों के अलमबरदार हो, तुम हमेशा उन पर पानी डालने वाले हो। और जनाब हमारे ऊपर इतना बड़ा जुल्म हुआ, जनाब घरों माओ बहनों की जनाब चादर और चार दीवारी का जनाब पामाल किया गया, तकद्दुस जनाब शुहदा को खून में नहाया गया, इसी रोडों पर किसी को तकलीफ नहीं हुई। और जनाब वो पूछ रहे हैं कि साहबी बैठकर जनाब 4 दिन आपको जेल में मुश्किल तो हुई होगी, मैं क्या डूब के नहीं मरते जिन्होंने इन सफेद दाढ़ियों में जनाब जेलें काटी हो, जिन्होंने जनाब इन पीराना साली
نشانیوں میں گانے کاٹے ہو، تم نے ان کا تو نام نہیں لیا، اس لیے کہ انگریز تمہیں کہتا ہے ان کو ہیرو بناؤ، لیکن یاد رکھنا وما تشاؤون الا ان یشاء اللہ، ہوگا وہی جو اللہ چاہے گا، اور وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ یہ کہہ رہا تحریک لباک کو ایک بڑا جناب ایڈا بڑا بولی کتے ورگا منہ لے کے جناب کہنا سی کہ جناب ہم نے تحریک لبیک کو فلاں عنایت شاہ کو چارج کر دیا ہے، جناب ادھر تھانے میں مندرہ تھانے میں روات تھانے میں شاہ صاحب کو چارج کر دیا ہے شادمان تھانے میں، اور جناب امیر المجاہدین کو نور اللہ مرکزہ فلاں تھانے میں چارج کر دیا ہے۔ میں کہا چلیا 4 دن نہیں کٹیا تو پھر رو پیا آ کے او بھی سن ہے جی ٹھٹر دیا راتا، اور سارے ظلم برداشت کر کے کیا کہ لبے بام بھی پکارا، سرے دار بھی صدا دی۔ انہوں کو پوچھا جی باہر جا کے تسی پھر ناموس رسالت سے تقریر کرو گے؟ آپ نے فرمایا اگر یا رسول اللہ پر حضور کی ناموس پر پیرا دینا جرم ہے تو یہ جرم ہم ہر بار کریں گے، سرے بازار کریں گے، اور وقت آیا سرے دار کریں گے۔ اور بابا جی کے غلاموں نے، بابا جی کے کارکنوں نے اور جانثاروں نے یہ کر کے بھی دکھایا کہ گولیاں لگی ہوئی تھی، روزے کی حالت تھی، لبیک یا رسول اللہ کا نعرہ لگا کر دکھایا۔ اور یاد رکھنا ایک بات پکی ہے کہ جناب تمہارے میڈیا کا محتاج تحریک لبیک نہیں ہے، اسی یہ چاہنے ہیں تسی سانو نہ بکھاؤ، پتہ تاں لگے جدو پارلیمنٹ کے دروازے ہوتے دستک دے رہی ہوئے تحریک کہ باہر نکلو حضور دا دین باہر کھڑیا، اور ایک تسی چاہنے ہو کہ اسی یہ انتخابی رستہ چھوڑ کے کوئی اور دے روکو، شوق نہ ڈبے چوری کرو، گھر لے جاؤ ڈبے اور گنوایا کرو کہ ہوئے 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 تحریک دی یہ حالت ہو گئی، یہ سارے ڈبے بھی لے جاؤ، پرزائڈنگ بھی اور آرو لے جاؤ، سانو لوڑ نہیں، جس دن حضور دا دین آ گیا تو پھر تہاڈی کوئی شاید ٹک نہیں سکے گی۔ یہ گل ہاتھ ہوندی یار ہاتھ ہوندی، اور جناب اے تا الیکشن اسی بھارت بھی نہیں لڑیے ساڑھے نائے سلوک نہ ہوئے، اے الیکشن اسی جناب تیونس وچ لڑیے، لیبیا وچ لڑیے، عراق وچ لڑیے، جناب اے ساڑھے نہ سلوک نہ ہوئے، رشیا وچ لڑیے، اے ساڑھے نہ سلوک نہ ہوئے، برطانیہ وچ لڑیے، اے ساڑھے نہ اے پاکستان، اور کہنے جناب بڑے شفاف الیکشن ہو رہے ہیں۔ میں کہا شفافیت اس دن پتہ لگے گی جس دن اسی تہاڈے بوئے تے آواں گے، تانوں دساں گے شفافیت کس نوں کہندے ہو۔ تو سب بدماشی بنائی ہوئی جناب، جدوں تہاڈا دل کردا جناب یہ ان کے پاس نہیں ہے، وہ انہوں نے سیٹاں دے رہے ہیں جنہاں دی جناب نہ اینکا پوریاں، نہ جناب کپڑے پورے، نہ جناب کوٹ پورے، نہ جناب تائید کنندہ پورے، نہ جناب جنہاں دے تصدیق کنندہ پورے، انہوں نے سیٹاں دتیاں جا رہی ہیں۔ اور وہ پیپل پارٹی ہیں جی جڑی جناب لٹ چکی، خون چوس چکی، لوگ کہندے ہیں جناب اساں تا ووٹ دتا ہی نہیں انہوں پھر یہ کیویں جت گئے۔ میں کہا اے جناب وہی گل ہے کہ کتی چوراں نال رلی ہوئی ہے جی، اور انہوں نے خواب دکھائے جا رہے ہیں بڑے بڑے۔ میں کہا تسی تیار ہو جاؤ، تسی کرو صحیح ہون، اساں کہنے ہیں چلو کوئی گل نہیں، آج دی رات بھی گزر گئی، کل دی رات بھی گزر گئی، الیکشن آ رہے ہیں، الیکشن دا رزلٹ سانو رات 12 بجے تک ٹھیک چاہیے، جے رات 12 بجے نہ ہویا تو رات 12:10 تے پھر تانوں دساں گے اسی کی اعلان کر دیا۔ کشمیر تو کو لیا نہیں گیا ہے جی، دھی آفیہ صدیقی تسی بیچی، عامل کانسی تسی بیچیا ہے جی، ایف اے ٹی ایف دے نا تے قطع ملک اور جناب قانون تسا پاس کرائے، سارے ملک میں تسا بیچیا، پاکستان دا ایئر زون بھی تسا بیچیا۔ آج گل کرتے ہو جناب آ کے پھر جناب جڑے ملک واسطے مخلص ہو کے کھڑے، انہوں نے پتا ہے سارے جناب پوری تصدیق کر چکے ہیں، اے جناب اندرونی بیرونی سارا چیک کر چکے ہیں کہ انہاں دا کسے نہ رابطہ ہوئے، انہوں نے پتا ہے خالص اسو مٹی دین اور اسی مٹی دے وارث ہیں، انہوں نے پتا کہ پاکستان واسطے خالص ہو کے آئے اور ایک قوم واسطے کچھ کرنا چاہتے ہیں، اور قوم بھی انہاں دے نال کھڑی، قوم دے وچ انہاں دی جڑا موجود ہیں، اس واسطے آستہ آستہ جڑا کٹن گے، مایوس کرن گے کہ نہیں نہیں یہ تہاڈی رستہ کوئی نہیں۔ میں کہا تہاڈا رستہ ساڈا رستہ ہے، اے یاد رکھنا، پانی دی بارش دی پہلی جڑی آندی نا وہ ہلکا ہلکا رستہ بناندی، جدوں سیلاب آندا تے پھر وہ اگے نہیں ویکھدا میں کی کھڑیا، وہ پھر ہر شہر لے جاندا، وہ پھر دریا تو باہر ہو کے بھی وگدا، نہر تو باہر ہو کے بھی وگدا تے جناب جا کے سمندر نال ملدا۔ اس واسطے تانوں وارننگ دے رہے ہیں،
انسان بن جاؤ. بس کرو. تسا 2018 تو جناب کٹ لان لگے ہو. اج تک جناب جتنے ساڈے پچھلے الیکشن جناب ہزاراں ووٹ اج اتنے جناب سینکڑا ووٹ نکل رہے ہیں. یہ دسو بھائی تسی کام کرنا چھڑ دیتا لبیک والے نے؟ تواڈے گھر والے نے کیا بھائی اسی ووٹ کی تحریک نہیں دینا؟ تسی جتنے دعوت دین چاہتے ہو انکار کرتے ہیں کہ اسی تحریک نال نہیں آ. پھر وجہ کی ہے؟ وجہ ہے کہ بدماشی کے اتر آئے. یاد رکھنا ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن, اور ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن. ہاں, اور اقبال کہندا کوئی سمجھا نہ فطرت کے اشاروں کو, اللہ کے نشتر ہے تیمور ہو یا چنگیز. ہاں, پھر ایک گل اور بدل جاندی. اے پھر گل کدے ہور نہ ہوے کہ رخ اور اختیار کر جاوے. لہذا آج بندے دے پتر بن جاؤ. کشمیر تساں ویچیا اس دا الزام ساڈے سر نہیں. دھی تساں ویچی اس دا الزام ساڈے سر نہیں. ملک کے اندر پیراروی تساں کیتی اسلام ساڈے سر نہیں. ملک نوں ڈیفالٹر تساں کیتا اسلام الزام ساڈے سر نہیں. 75 سال اس ملک دے اوتے جناب چوراں ڈاکوؤں دا راج تساں کرایا, الزام ساڈے اوتے نہیں. اسی تانوں وارن کردے ہاں ملک دے جتنے بھی ادارے ہون کہ تحریک لبیک دی راہ وچوں ہٹ جاؤ. اگر تسی ملک دی مجبوری ہو تاں اسی ملک دے وارث ہاں, اور اسی ملک دے وارث ہاں. اساں تانوں کچھ نہیں کیا. اور اے تا بابا جی فرماندے سن, مولانا خدا بخش خیر پوری ملتان دی گلی جو گزرے سن, انہوں نے کتی بھونکی کہ واپس آئے کتی مری ہوئی سی. آپ نے کیا کتیا میں نے تجھے نہیں کچھ کہا, میرے رب غیور کو گوارا نہیں ہوا کہ تو اس کے بندے کو بھونکی کیوں ہے. اے اساں تانوں کچھ نہیں کیا. ایڑا تو سب کچھ چھڑ لایا سی, ساڈے رب نو گوارا نہیں ہویا کہ جناب تسی اس دے ذریعے حضور دے غلاماں تے ظلم کرایا. ہیں جی تساں ظلم کرایا, پھر رب نو گوارا نہیں. اس واسطے منگ پرا محمد بخشا بے پرواہ جنابو. اسی اج بھی تانوں کہنے ہیں ساڈے راستے تو ہٹو, آپس دیاں لڑائیاں آپ لڑو. اور تہاڈے اوتے جناب مسلط ہے وہ گل جڑی بابا جی بدعا کر کے کہن, اس دا خمیازہ تساں ضرور بھگتنا. اللہم احسن مددا وقتلہم بددا لا تبقی منہم احدا. یا اللہ انہاں سارے نو گن لے. گنیا گیا کہ نہیں شیخو؟ اور جناب بڑا کہندا سی ہے جی میں مبارکباد پیش کرتا ہوں جناب رینجرز کو, پولیس کو, سیکیورٹی ایجنسیوں کو, اداروں کو. انہوں نے بڑا اچھا کام کیا ہے. ہم نے تحریک لبیک کو قلعدم کر دیا ہے. میں کہا شیخ جی ایک دھکا لگیا آجے, ایک دھکا لگیا ساڈا نہیں پرایا دا لگیا, حضور دے غلاماں دا نہیں لگیا. اجے تواڈے اپنے دا لگیا. جس دن ساڈا لگیا اللہ خیر کر دے گا. پھر اسے حضور دے غلام سن, ہر ظلم و جبر کر کے سامنے آگے کہنا تھا تو عاشق رسول ہے. میں کہا آخنا میں عاشق رسول ہاں, ہن کیوں روندے ہو, ہن کیوں جناب چیخا مارتے ہو. وہ تو حضور دے غلام سن جناب, روزے دی حالت وچ بھی گولیاں کھا کے مسجد رحمت للعالمین خون نہا کے. اے یاد رکھنا رابطہ فرمان ہے وسیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون, اور واللہ عزیز ذو انتقام. ہاں جی اللہ تعالیٰ بہترین اور زبردست انتقام لینے والا, وہ انشاءاللہ انہوں کو لے گا. اور یہ یاد رکھنا وَإِن تَعُودُوا نَعُودُ, یہ بھی گل پکی جے جے تو سب بدماشی تے اترو گے تو رب فرماندا پھر انہوں کے سامنے اکڑ کے دوبارہ تسی بھی آ جاؤ. بالکل ایک کھلیاں باتاں تسی بڑی بدماشی کر لئی. تسی الیکشن دے نام تے قوم نو بے وقوف بنایا. جس نو دل کردا جس دا جناب گھر جناب جس نو دوسری باری سالن دینے والا کوئی نہیں, وہ جناب میر دے خواب دیکھ رہا. وہ سانو آگے کہنا آپ سیٹنگ میں نہیں ہیں. میں کہا ہم سیٹنگ میں تو نہیں ہیں, ہم سیٹنگ کرنے والے ہیں. سمجھے نہیں تسی بھئی, ہم سیٹنگ میں تو کسی کی نہیں ہیں, اب ہم سیٹنگ کرنے والوں کی سیٹنگ کرنے والے ہیں, تاکہ ان کو پتہ لگے کہ سیٹنگ نہیں کی جاتی, قوم کا حق قوم کو دیا جاتا ہے. ہاں جی بس کرو بدماشیاں, بس کرو, رک جاؤ ایتھے ہی. تواڈے واسطے تساں آگے نہیں دیکھو قوم دا کی حال کر دیتا. اور اے پکی گل ہو گئی کہ اس ملک سے جتنے بھی ذمہ دار ہیں وہ نہیں چاہتے کہ اس ملک کے اتنے خیرخواہ ملک دے. انہوں دی چاہتے ہوئے کہ جناب چوران, ڈاکوان, راسگیران, رازانان اسی انہوں نے رل کے قوم نے جناب اپنے بھی کھاتے سدھے کریے, جناب انہوں دے کھاتے بھی سدھے کریے. انہوں نے پتا کہ جے عمر بن عبدالعزیز دے وارث آ گئے تو انہوں نے جیب جناب کینچی رکھ کے لانی. ہاں بھائی تیری الاٹمنٹ سی, تو جناب بلوچستان دا حصہ چک کے جناب سندھ وچ پا کے پھر جناب بحریہ دا فیس 2 بنایا سی. ادھر اپنی الاٹمنٹ لے کے ایتھوں کینچی کٹ کے رکھ دینی. چلا بھائی نس جاؤ, قوم دا مال ہے. انہوں نے پتا کہ عمر بن عبدالعزیز دے وارث آ گئے تو وہ آ کے
واسطے وہ کہندے منڈا منڈا پاؤ انہاں نوں روکو انہاں نوں نہیں آن دینا تسی نہ آن دیو اللہ اپنی حکمت نال لے کے آئے گا جی اس ملک اس ٹائم جناب 13-14 جماعتہ برسر اقتدار اور وہ جماعت جڑی 75 سال تو برسر اقتدار ہے وہ بھی نال سنت اٹھا رہی اے میرے رب دی تقدیر ہے اے میرے رب دی حکمتان اور باز آ جاؤ میں پھر تانوں کہنا باز آ جاؤ تحریک دا رستہ نہ روکو میں تانوں کہنا کہ جناب سارا کچھ ڈکیا جا سکتا عشق دے طوفان نہیں ڈکے جا سکتے اور پاکستان ہوتے رحم کھاؤ پاکستان ہوتے کوئی جناب نظر شفقت کرو اور پاکستان دی جان چھوڑو اس نو اس دے مطابق چلن دیو اس دی قوم نو کوئی سانس لین دیو اس دے غریب نو کوئی چین دیو اس دی ماں بہن نو کوئی حیالی 4 دن دی زندگی کٹن دیو تسی کی چاہندے ہو اس ملک کولو ملک نو تو ٹوٹے بھی کرا دیتا کشمیر بھی جدا کرا دیتا ہر کوئی پریشان ہے آخر چاہندے کی ہو اس ملک کو اور باز آ جاؤ اس تو پہلے کہ تحریک لبیک والے دا ہاتھ تواڈے گریبان تک پہنچے اور پھر ایک تمیز ختم ہو جاندی کہ اپنا کون ہے اور بیگانہ کون ہے پھر ہر کوئی ظالم دی اکھراں نظر آندا اس واسطے آج موقع ہے انہاں دا رستہ چھڑ دیو انہاں نو اپنا کام کرن دیو انہاں دا رستہ صاف کرو اور انہاں دے ڈبیاں وچوں ووٹ چوری کر کے گھر لے کے جانے چھوڑ دیو جڑا تہاڈا کام ہے وہ کرو اور اگر تساں یہ نہ باز آئے تو پھر انشاءاللہ میرے رب دی جو چاہت ہوئے گی وہی ہوئے گا اور انشاءاللہ تسی سارے بھی ڈھلے نہیں پینا بالکل بھی ڈھلے نہیں پینا اپنی یوسیاں اپنی پی پی ایچ اپنے ضلع اور ڈویژن جا کے انہوں نے پیغام دیو انہوں نے کہو تسی کہندے ہو لبیک والے ساڈے واسطے کچھ نہیں کرتے لبیک والے اس واسطے بھی تیار ہیں کہ ہون دیو ہن پیٹرول دا مہنگا ایک 10 روپے دی بھی اگر آواز آ گئی بھئی مہنگا ہونے لگا تو پھر اسی انہوں مول پاواں گے کہ ملک کے اندر مہنگائی کرنی کس طرح انہاں IMF دے غلاماں نوں لمحے پاواں گے اور انہوں نے دساں گے کہ جناب انہوں نے کی بدماشی لائی ہوئی اس ملک کے اندر اور انشاءاللہ پھر میں کہہ چکا کہ تحریک لبیک پہلے مرحلے ایسی جناب پہیا جام اور شٹر ڈال ہڑتال دا اعلان کرے گی کوئٹہ تو لے کے لاہور تک پشاور تو لے کے کراچی تک ہر شہر جام کر کے دساں گے کہ قوم ہن تواڈے ظلم تو تنگ آ چکی قوم ہن محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین نال کھڑی وآخر دعوانا الحمدللہ رب العالمین